سی، میں کہیا جلدی جلدی بنا لاں روٹیاں۔ روٹیاں میری ماشاءاللہ بن گئیاں ای۔ کاکا میرا، گرم گرم پیو جی چائے۔ اور چائے آج نا اتنی دھند ہے، ٹھنڈا ہوا چل رہی ہے۔ اور جی کی لانے اتے گھیو۔ انکل آنٹی السلام علیکم۔ اماں جی کیا کر رہی ہو؟ السلام علیکم سب بہن بھائی، اللہ پاک سب نوں سلامت رکھے جی۔ میں برتن دھو کے ہٹی سی، گھر دا کم وغیرہ کر لیا سی اقرا نے اور میں مل کے، کیونکہ چھٹی سی اج سکولوں۔ اور سردی اینی، اقرا دکھا، ساڈے دو کمرے دکھائیں، سب بھین بھراواں نوں دکھا۔ پچھے کمرہ ہے اک، اسی ایہہ کمرہ بنا لیا، دیکھو جی۔ ایہہ برآمدہ بنایا ہے، سمجھو کہ کمرہ بن گیا، کیونکہ ہوا بہت تیز ہے اور اج بالکل دھپ نہیں نکلی، دھند پئی ہوئی ہے، ہوا بہت چلدی پئی، ٹھنڈی ٹھنڈی ہوا۔ اور اینی سردی ہے نا اج کہ پچھو کچھ نہ، بہت زیادہ سردی ہے اج۔ تے ایہہ کہ شاپر لیا کے فیر اسی اتھے اگے کھلار لیا کہ ایہدی وجہ نال نا فیر کافی ہوا دا فرق پے گیا اور سردی کچھ تھوڑی جیہی گھٹ ہے۔ اور اتھے برآمدے چ گیس نال بال لئی دا اور کمرے چ وی بال لئی دا، کیونکہ چھوٹا بچہ ہے اور بہت زیادہ سردی اور پہلی سردی ہے۔ اور میں وی دیکھو تو ٹوپی پائی ہوئی ہے، اینی سردی ہے اج۔ برتن دھو کے ہٹی سی، اقرا نے جھاڑو وغیرہ لگا لیا اور میں کہیا چل میں نا پانی گرم کر کے اور برتن دھو لینی آں۔ اور جی مل جل کے ہو جائے گا جی گھر دا کم۔ اور جی کمرے دی وی کر لئی صفائی اقرا نے، اور میں پردہ کافی اگے کیتا، تھوڑا پچھے کیتا، میں کہیا تہانوں دکھائیے جی صفائی وغیرہ ہو گئی ہے۔ تے دیکھو کاکا میرا سو رہیا ہے جی، اور اسی چارپائیاں باہر نہیں کڈھیاں۔ آہ دیکھو اوتھے ہی بسترے اسی اکٹھے کر لئے اور جھاڑو وغیرہ لا لئیے۔ چلھا فیر باہر کڈھتا، صبح اندر رکھیا ہویا سی۔ اور میں کہیا دوپہر نوں فیر کھانا بناواں گے تے اوہ کمرے چ رکھ لاں گے اور کمرہ وی گرم ہو جائے گا، کیونکہ بچہ چھوٹا اور پہلی سردی تہانوں دسیا جی۔ اوہ دیکھ لو جی، 12:15 ہو گئے نیں، دوپہر the time ہو گیا ہے کہ ایہہ تاں چھوٹے دن نیں اور جیویں دھپ نہیں نکلی، سردی زیادہ ہے تے اس وجہ توں بہت دن چھوٹا لگ رہیا ہے جی۔ باقی جیہڑی اج روٹین ہوئے گی گھر دی، جیہڑا کم ہوئے گا، ضرور بھین بھراواں نال شیئر کراں۔ کوشش کردی کہ میں ویڈیو روزانہ تاں نہیں بناندی، چلو ہفتے دو تن بناواں یا دوسرے دن بناواں، لیکن ایہہ کاکا چھوٹا ہے، فیر گھر دے کم تے اک سردی، دن چھوٹے چھوٹے آ، تے ویڈیو ہی نہیں بندی۔ کوشش کری دی ہے، لیکن بس نکے نکے دن آ، ایویں دن گزر جاندا ہے۔ تے فیر وی کوشش کراں گے، ایہو کہنی وی چلو بناواں گے، لیکن نہیں بندی میرے کول۔ بنا رہی ہیں چائے؟ جی، میں چائے بنا رہی ہاں اور مہمان آئے سی، میں کہیا چائے بنا لاں، کیونکہ سردی ہے، تہانوں پتہ سردی وچ ویسے وی چائے بنا کے پیو، سردی مینوں گھٹ لگدی ہے۔ گرمیاں فیر تے بندہ بوتل لے آندا ہے۔ اور بن گئی جی میری چائے، اور خالی کپاں چ دینے جی مہماناں نوں۔ گرم گرم پیو جی چائے، اور چائے وی گڑ والی ہے جی، گڑ والی چائے بنائی ہے، گڑ وی گرم۔ اور سردی وچ ویسے وی چائے دا، گڑ والی چائے پین دا مزہ ہی کچھ ہور ہے جی۔ مزیدار لگدی گڑ والی چائے۔ آج نا اتنی دھند ہے، ٹھنڈا ہوا چل رہی ہے، صبح کا ٹائم ہوا ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور جی میں گنھن لگی ہاں آٹا، میں کہیا آٹا گن لئیے، مہمان چلے گئے سی اور میں کہیا آٹا گن لئیے، بنانے جی دوپہر دا کھانا۔ اور اج بنان لگی ہاں جی گڑ والی روٹی۔ اقرا کہہ رہی سی، "مما گڑ والی روٹی بنا۔" اقرا نوں بہت پسند ہے جی۔ چلو میں کہیا جی اج بناؤنی گڑ والی روٹی۔ آہ بھیوں کے رکھیا ہے میں گڑ پانی چ پا کے۔ ایہہ کھریا نہیں ہے، کافی دیر دا نا میں پانی چ پایا ہے۔ ایہنوں تھوڑا سیک لوانے، گرم کردے آں، فیر گڑ والا آٹا گنھنے جی پانی پا کے۔ آٹا میں چھان کے ذرا گرم کر لئیے، کیونکہ ایہنے ایویں کھرنا نہیں ہیگا۔ اور جی گڑ گرم کر لیا سی، گڑ والا پانی، چاشنی، اور ہن میں پان لگی تھوڑا جیہا مٹھا سوڈا۔ ایہدے نال روٹی ہو جاندی جی نرم، مٹھی روٹی۔ زیادہ نہیں، بس تھوڑا جیہا۔ تھوڑا جیہا میں نمک پایا، اوہ میں ایہدے وچ ہی پا لیا سی پانی دے۔ بسم اللہ۔ اور گن کے رکھ لاں گے تھوڑی دیر، ادھا گھنٹہ۔ تھوڑی دیر پیا رہے گا، فیر ایہہ آٹا ذرا نا اوہ خمیرا ہو جائے گا، فیر روٹی اچھی بنے گی۔ تھوڑی جیہی مشکل ہوندی بنان واسطے، کیونکہ سخت ہو جاندا نا آٹا، فیر ایہہ کہ تھوڑی ٹائم لگدا اور محنت لگدی ہے۔ کوئی وی کم آ، ظاہر ہے محنت دے نال ہی ہے جی۔ برتن دھوتے سی چاہ والے، اور میں کہیا پہلے برتن اپر لگا لواں۔ اور آٹا وی ہن ذرا نرم ہو گیا اے اور بنانے آں جی روٹی۔ سردی وی اے، سردی دے وچ آٹا ویسے وی بہت سخت ہو جاندا اے۔ کیونکہ اوہ موسم صحیح نہیں نا ہے، سردی اے اور دھپ وغیرہ نکلدی نہیں پئی، اس وجہ توں ایویں لگدا جیویں رات ہو گئی اے۔ دھنداں پے گئیاں۔ صبح منیب گیا سی تے باہر دی ویڈیو بنا کے لیایا۔ کہندا، "مما، میں باہر دی ویڈیو بنا کے لیاواں، باہر بڑی سردی اے تے ہوا چلن ڈئی۔" میں کہیا، "جا بنا لیا۔" اور جی اگ میں جلا لئی اے، میں کہیا ذرا تھوڑا جیہا ایتھوں برانڈا وی گرم ہو جائے، ذرا نگھ ہو جاوے، کیونکہ سردی اے۔ اور پیڑے کر لواں، اور گڑ سفید سی نا، اور پیڑے وی دیکھو، آٹا وی سفید سفید لگن ڈیا اے۔ گڑ زیادہ لال نہیں سی، صحیح سی، اور روٹی وی صحیح بنی اے۔ سخت ہو گیا اے۔ میں سوڈا لایا اے، سوڈا پایا وچ، اور سوڈے نال ایہہ کہ روٹی ذرا نا نرم ہو جائے گی۔ گڑ بچیا سی، چاہ بنائی نا، تے اوہ چاہ واسطے لیائی سی گڑ، تھوڑا جیہا بچیا، اقرا کہن لگی، "مما جی، روٹی بنا لو گڑ والی۔" چلو جی، میں کہیا جی نویں ریسپی بنانے آں، گڑ والی روٹی بنا لینے آں۔ تندور دے وچ پہلے جو ساڈے وڈیرے سی، ساڈی دادی اور ساڈی امی، اوہ بناندے ہوندے تندور دے وچ گڑ والی، ویسن والی، اوہ بناندے سن۔ تے ہن تے تندور سانوں تے ویسے وی جاچ نہیں ہے تندور دی، اور تندور وی ساڈے گھر کوئی نہیں ہے۔ چلو اگر تندور وغیرہ ہووے فیر تے بندہ جاچ سکھ لیندا اے۔ تے چلھے تے بنا لینے آں جی، سمجھاں گے ساڈا ایہہ وی تندور ای۔ اور جی ہن میں ویلدی پئی آں روٹیاں، روٹیاں، روٹی۔ تھوڑا جیہا نا زور لگدا اے، آٹا بہت سخت ہو گیا اے، مٹھا اے نا، اس وجہ توں۔ ایہہ زیادہ وڈی روٹی نہیں ہوئے گی، چھوٹی رہے گی۔ زیادہ وڈی کیتی نا فیر اوہ پھٹ جانی اے۔ ایہہ چھوٹی روٹی اے جی، اور دوسری روٹی نال نال ای ویل کے رکھ لینے آں۔ جیویں ایہہ پک جائے گی، جلدی پک جاندی، زیادہ ٹائم پکن تے ٹائم نہیں لگدا۔ اور جی کہ لانے اتے گھیو، اور تندور تے بنائی اے نا گڑ والی روٹی یا اوہدے والی ویسن والی، اوہ تے فیر بعد وچ لائی جائے جی دیسی گھیو، تے پھڑی نہیں جا رہی۔ دیسی گھیو تے بہت مہنگا اے جی، 3000 روپے کلو اے ایس ٹائم دیسی گھیو۔ ساڈے واسطے ڈالڈا ای دیسی۔ تے گڑ والی روٹی بنا کے اور ویسن والی بنا کے تندور دے وچ، فیر اوہنوں چھت چ رکھ کے پکا کے فیر اتے دیسی گھیو لانا، فیر روٹی کھانی، تے بڑا مزہ آندا سی۔ ہن تے غریب بندہ دیسی گھیو تے بس سوچ وی نہیں سکدا کہ میں لے لواں۔ ہن ساڈے ماشاءاللہ بیٹا آیا، چھلا آیا اے، لیکن پنجیری بناندے نیں۔ اسیں کوئی پنجیری نہیں بنائی، کوئی دیسی گھیو نہیں لیاندا، کیونکہ نہیں سی اینی گنجائش ہے۔ 3000 روپے کلو بندہ گھیو کتھوں لیاوے؟ ماڑا بندہ نہیں لیا سکدا۔ تے شکر اے اللہ دا جی، اک روٹی ماشاءاللہ بن گئی ایتھے۔ سوڈا پایا نا، اوہدی وجہ نال کافی روٹی نا نرم ہو جاندی اے۔ ایہنوں ہن اتار لینے آں جی نیچے۔ اور جی میں آ گئی ہن کمرے وچ، اور عمر اٹھ گیا سی، سو رہیا سی۔ میں کہیا جلدی جلدی بنا روٹیاں۔ روٹی میری ماشاءاللہ بن گئی ای۔ کاکا میرا اٹھ گیا جی۔ عمرے، عمر، ایہہ دیکھو جی، آ جا جی، جس بھین بھائی نے کھانی اے۔ منیب نے کھانی، منیب نے کہہ رہی، عمر نے کھانی روٹی، عمر کاکے نے۔ میں تے کھاواں۔ آ جس بھین بھائی نے کھانی اے جی۔ اور جی کھانا کھا لیا سی اور میں کاکے دے کیتے کپڑے تبدیل، اور دھپ نکلی سی تھوڑی جیہی، سورج نکلیا سی اور اسیں آ گئے جی باہر۔ میں کہیا ذرا کو دن نکلیا اے، دھند گھٹی سی ہن تھوڑی دیر۔ میں کہیا تے دھپ صرف ساڈے دیوار دے نال ای اے جی ہن تھوڑی جیہی۔ تے اسیں آ گئے جی باہر۔ ہتھ وچ کر لو، بڑی سردی اے کاکا جی، وچ کرو ہتھ۔ ہتھ بہت جلدی ٹھردے نیں، بہت جلدی۔ چونا، عمر اے، عمر شہزادہ۔ تے تھوڑی دھپ نکلی اے، 4-5 دناں توں بالکل دھپ نہیں نکلی، اج ذرا کو نکلی تے ایویں لگا جی ایہہ کنا کو دن لگا ہویا اے۔ 3-4 دن تے ایویں سی جیویں بہت زیادہ وی دھند اور ایویں سرما ای پایا۔ ساڈے پنجابی کہندے نیں کہ اللہ پاک نے سرما پا تا جی۔ 8-8 دن دھپ وغیرہ نہیں نکلدی، جھڑی لگے تے جھڑی لگی رہندی اے۔ اور جی ایہہ ساڈی اج دی ویڈیو سی، اور انشاءاللہ فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اور ساڈی ویڈیو پسند آئے تو لائک کریو، شیئر کریو، میرے عمر شہزادے نوں شیئر کریو زیادہ توں زیادہ۔ اور جو جو سانوں بھین بھائی دیکھ رہے نیں پاکستان، انڈیا، بیرونِ ملک توں، سب نوں السلام علیکم، پاکستان زندہ باد، اللہ حافظ۔